السلام علیکم جی، میں تھوڑا میزبان سعید جویا۔ اج اسی آئے شیخ حضرت شیخ عبد القادر جیلانی صاحب دے دربار تے 14 اگست دے دن انجوائے کرن باہر نکلے تے دربار تے آ گئے۔ دربار تے آئے تے سانو بزرگ ملے، یہ کنی دیر دے اتھے خدمت کر رہے ہیں، تانوں اپنے نی زبانی دساں گے۔ السلام علیکم بابا جی۔ بسم اللہ جی، وعلیکم السلام بابا جی تانوں کنی دیر ہو گئی اتھے جی؟ اتنے جی کم سے کم میں 32 سال ہو گئے۔ 32 سال ہو گئے ہاں جی ہاں جی ہاں جی کرو گل تے تانوں اتھے 32 سال ہو گئے تے اے دربار بننے نوں کافی عرصہ ہو گیا جی؟ ہاں جی، اے میرے تو آمن تو پہلے تھوڑا جہا چر بن گیا سی۔ ہاں جی، تھوڑے آن تو پہلے اتھے کون سی پتہ تانوں جی؟ اتنے جی اتنے ہے سی بابا سہیلا، ہاں جی ایک مائی صوبہ سی، وہ فوت ہو گیا سی۔ ٹھیک ہے پھر بابا حاجی محمدین صاحب میں اتنے لیتے آئے سی۔ اتنے میں صرف آنتے سرکار میرا حضرت گاؤں پاک دے روزے تے آیا، جھاڑو پھیر چھڑنا، نماز پڑھ چھڑنا، اور دو بعد روزی وہ آپ دے مالک دے ہاتھ میں۔ بالکل جی، ہاں جی، روزی دا میں فکر کو نہیں، اور روزی دا فکر وہ نیلی چھت والے بالکل جی، آپ دے خزانے وچوں کر سے، آپ دے محبوب دے صدقے کر سے۔ ایک تھوڑی جی تمہیں گل سنا دینا، اگاں تسی آپ دی انٹرویو کر لینا۔ انہیں آخیا آ گئی وے میں گاؤں دے ڈیرے، آ گئی وے گاؤں دے ڈیرے، پینڈ مک گئے میرے، ظلم پاپ کیتے جو یا تو بتیرے، پردے کج دی میرا تو میرے۔ جو یا ہاں ٹھیک ہے، اے نہ آکھی سائیں نے گل تے تیرے گل دا جواب دیتا ہے، تیرے نال میں سیریس گل کی جو یا صاحب۔ ہاں جی، اللہ باد رکھے، اللہ کھیڑا رکھے، تواڈے بھੈਣਾਂ بھراواں نوں اے تیرے انتخاب بابا جی آ دے خزانے جو میں تہاڈی اسے گل تے تانوں ایک شعر سنانا چاہنا۔ بسم اللہ جی۔ وہ شعر اس طرح ہے ہاں جی، کہ شمع بجھ جائے تو جل سکتی ہے، سبحان اللہ، کشتی ہر طوفان سے نکل سکتی ہے، سبحان اللہ، مایوس نہ ہو ارادے نہ بدل، قسمت کسی وقت بھی بدل سکتی ہے۔ تسی بابی صاحب دی گفتگو سنی، شیخ حضرت شیخ عبد القادر جیلانی صاحب دے کنی دیر تے مزار تے نے، اللہ تعالیٰ اے نصیب کرے ہر ایک نو، ٹھیک ہے۔ اس تو ہٹ کے ساڈا چینل سبسکرائب کرائیے، لائک کرائیے، شیئر کرائیے۔ اوکے، اللہ